میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نو حضرت بلال دے ظلم و ستم دا پتہ چلے آئے سرکار نے دیکھیا میرے نام دی وجہ تو میرے بلال نو ماریا جا رہے آئے سرکار مکہ مکرمہ دے اندر سہنے حرم اندر بیٹھے ہوئے نے چند لوگ میرے آقا دے قریب نے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نیڑے آئے نے ویکھیا کہ سرکار دا چہرہ پریشان نظر آ رہا حضور دیاں کھمیں چوہاں سجاری نے رو کے کندے نے سنیا وَتُّحَا دے چہرے والیا واللیل دیاں ظلفہ والیا کیڑی شے نے پریشان کر دیتا ہے میرے آقا نے فرمایا اے صدیق بلال میرے نام دی وجہ تو مارا کھا رہے آئے جدوں بلال دا حال میں بیتا میرا دل پریشان ہو جاندہ ہے میرا دل کردہ ہے میں بلال نو خرید کے آزاد کر دے ماں جدوں میرے آقا دی زبان مبارک دے بچو اتنی گل نکلی ہے حضرت صدیق زبان بچو کو جو نہیں بولے آپ نے کوئی لفظ نہیں بولیا دوڑ کے گھر چلے گئے نے گھروں ڈھیر سارے پیسے لے لینے ڈھیر سارا سونا تے چاندی لے لیا زیورات اٹھا لینے امیہ بن خلف دے دروازے ہوتے گئے نے جا کے ویکھیا کہ بلال نو ماردہ پہ آئے امیہ بن خلف سزاواں دیندہ پہ آ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کچھ حیا کر جا اس بیچارے غلام نو مار مار کے تو کتنا کمزور کر چھڑے آئے ایدہ جسم لہو لہان کر چھڑے آئے انہوں پتہ لگ گیا ہی امیہ بن خلف نو پتہ لگ گیا ہی کہ ان بلال نو میں بدل نہ سکدا جتنا میں تنگ کر لیا اگر اس نے دین چھڑنا ہوندہ تے ہون تک چھڑ چکے ہوندہ انہوں پتہ لگ گیا ہی کہ اس نے پکا کلمہ پڑھے آئے وہ آنکھ لگا اے صدیق ابو بکر اگر اے بلال تن اتنا پیارا لگ دے تے تو خرید لے اس نو پھر جڑا مرضی تو اتنا سلوک کردہ جائیں گا حضرت ابو بکر نے فرمایا میرا تے کم ہی سوکھا ہو گیا اگر میں آپ آکھاں کہ میں نے بیچ دے پھر پتہ نہیں ہو کہ ڈے نخرے کردہ اور اس نے آپ آکھے آئے کہ تو خرید لے حضرت ابو بکر صدیق نے فرمایا دست سیدی کیڑی قیمت لمے گا حضرت ابو بکر صدیق دے کوڑ جڑے غلام آئے اونا غلامہ میں جو ایک غلام دا نام آئی کستاس روم دا رہن والا بڑا عقل منتے بڑا پڑھیا لکھیا حضرت ابو بکر دی تجارت رو بھی سنبھال دائی مکہ اندروں دی بڑی ویلی ہوئی ہائی اگرچہ غلام لیکن ویسے انہوں بڑا معزز سمجھیا بندائی بڑا کم دا بندائی امیہ بن خلف نے آکیا اے ابو بکر بلال تو لے وہ اپنا غلام میرے حوالے کر دے حضرت ابو بکر نے فرمایا دیر لون دی لوڑ نہیں بلال میرا کستاس تیرا ہو گیا ہے جدوں اس نے بیکھیا اے تے بڑا سوکھا من گئے نے انہا کوئی سودے بازی نہیں کی تھی انہوں ٹھیٹ بن گیا آکھن لگا نہیں جی نہیں تسا اس دی بیوی بھی نار دینی ہے اپنے اس غلام دی بیوی بھی دے سوتے تاں بلال دوہڑے حوالے کرانگا آپ نے فرمایا چلو دی بیوی بھی تینوں دے دیتی ہے آکھن لگا دی جوان بیٹی بھی دے دے تاں سودا کرانگا حضرت ابو بکر صدیق نے فرمایا چلو دی بیٹی بھی تیرے حوالے کر دیتی ہے ایک بلال دے بدلے غلام دے دیتے نے واقع لگا 200 درم نقد بھی دے ہوگے حضرت بلال دے بارے اندر جدو او منگدہ جا رہا حضرت صدیق اکبر نے فرمایا خدا دی عزت و جلال دی قسم ہے اگر میں یمن دا بادشاہ ہوں وہاں اور بلال نو خریدن واسطے میں آیا ہوں وہاں تو میرے کو ساری بادشاہی دا سوال کرے میں سب کچھ تیرے حوالے کر کے بلال نو لے کے ٹر جاواں تینوں نہیں پتا تیریاں نظران دے اندر ایک کالا غلام نظر آ رہا تین تے کالا نظر آ رہا میں نے ایک کرمہ والا نظر آ رہا ہے جنہوں میرے آقا نے پسند کر لیا او تے جیا چنگا تے ہوئی کوئی نہیں سکدا برادران گرامی قدر حضرت بلال نو جدوں خرید کے میرے آقا کریم دی بارگاہ دے اندر لے کے گئے نے بلال حیران نے آج تک غلامہ نو کوئی نار نہیں بان دیندہ غلامہ نو کوئی سلام لینا گوارا نہیں کردہ جدوں بلال پہنچے نے میرے آقا کریم نبیان دے تاجدار نے کھڑے ہو کے استقبال فرمایا
ہن پتہ لگا کہ اسلام تے کفر دا اصلی فرق کے ہوندا ہے۔ ایک پاسے بلال نے او دور ویکھے آئے، غلام دی مرضی کوئی نہیں ہوندے، او دا کوئی اپنا سٹیٹس نہیں ہوندا، او دی کوئی عزت وقار نہیں ہوندا۔ دوجے پاسے نبیاں دا سردار کھڑا ہو کے حضرت بلال دا استقبال پہ کر دینے اور جناب بلال نو سینے نہ لگایا، فرمایا اے بلال تیرے دکھاں دے ویلے مک گئے نے، ہن تیرا سکھاں دا ویلا آ گیا ہے۔ تائیں تے ایک عاشق بولیا تے آکھیا رات معراج نبی دی کالے تے حرف قرآن دے کالے، کالے رنگ دا یار بنایا، سونے کالیاں زلفاں والے۔ دنیا تے بلال دا کالا رنگ ویدی پئی ہے، لیکن میرے آقا انہاں دے سینے دی چمک نو ویکھدے پئے نے۔ برادران گرامی قدر، جدو حضرت بلال سرکار دی بارگاہ دے اندر بیٹھ گئے نے، حضور دے گھر دے وچوں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے کریم آقا دی زوجہ مطہرہ نے انہیں ایک برتن دے اندر سونیاں کھجوراں بھیجیاں نے، اے میرے کریم آقا بلال نو ایک کھجوراں کھوا دیو۔ حضرت ابو بکر کہندے نے میں کیسا عشق دا انداز ویکھیا، بلال سامنے بیٹھے ہوئے نے، سرکار اس کھجوراں والے برتن اندر ہاتھ مار دے پہنے، او دے وچوں سونیاں سونیاں تے پولیاں پولیاں کھجوراں چن کے انہاں دا چھلکا اتار دینے، دو ٹکڑے کر دینے، ہکڑ باہر کٹ دینے تے اپنے ہتھاں دے نال بلال دے منہ اندر پاندے جا رہے نے۔ ہن بلال نو پتہ لگ گیا میں تے یتیمی دے حال ویکھے سن، میں تے غلامی دے حال ویکھے آن، اتھے کملی والے نے کیڑی عزتاں دی معراج عطا فرما دیتی ہے۔ سرکار نے او محبت دا ایسا انداز عطا کیتا کہ میرے آقا نے حضرت بلال نو اپنا ذاتی سیکٹری بنا لیا، اپنے گھر دا خادم بنا لیا۔ او دے تو بعد اللہ تعالیٰ نے جدوں مکہ مکرمہ دے اندر مسلماناں نو عزت دی تاج عطا کر دیتے نے، اللہ تعالیٰ نے مسلمانوں نو آزادی عطا کر دیتی ہے۔ میرے آقا نے فرمایا جڑا گرم ریتاں تے لیٹ لیٹ کے رب دا نام لیندا اوہی بلال آج اذان دی صورت اندر بھی اللہ دا نام لیندا جائے گا۔ حضرت بلال میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے مؤذن بن گئے نے، اذان دین والے بن گئے نے۔ اے بلال جنہیں مکی اندر اذاناں دتیاں نے، مدینے اندر اذاناں دتیاں نے، بدر دے اندر اذاناں دتیاں نے، احد دے اندر اذاناں دتیاں نے، سفر اندر اذاناں دتیاں نے، قیام اندر اذاناں دتیاں نے۔ جدو مکہ فتح ہو گیا ہن میرے آقا کریم نے ارشاد فرمایا اے کائنات والیو پہلے اسی لوگ چھپ کے اللہ دا نام لیندے سا، ہن علل اعلان اللہ دا نام لیا جائے گا، گج وج کے رب دا نام بلند کیتا جائے گا۔ اور حضور نے فرمایا آج زمین تے کھڑو کے اذان نہیں دیتی جائے گی، آج کعبے دی چھت تے کھڑو کے اذان دیتی جائے گی۔ اور صحابی دا دل پیا کر دائے کاش اے سعادت میں نو مل جاوے، اے میرا مقدر جاگ جاوے اور میں نے سرکار حکم کرن کے کعبے دی چھت تے چڑھ جا، لیکن لجپال آقا دا انتخاب دے بیکھو کملی والے رب دے یار نے فرمایا بلال اگے آ جا، بلال کعبے دی چھت تے کھلو جا، دنیا نو پتہ چل جاوے غلامی اندر مارا کھان والا بلال ایڈا اچھا ہو گیا، آج کعبہ تھلے ہے، بلال کعبے دی چھت اتے نظر آ رہا ہے۔ اور عشق دا انداز بلال دا ویکھو تے صحیح، لوگاں نے جدوں ویکھیا بلال کعبے دی چھت دے اتے چڑھ گیا، ارے او کعبہ جنوں چمنا سعادت ہے، جدے غلاف دا ٹکڑا مل جاوے، ساڈے حاجی جاندے نے غلاف دے ٹکڑے لے کے اوندے نے، اسی چم کے اکھاں تے لاؤنے آ، اس کعبے دی چھت تھلے بلال دے قدم اچھے نے، کسے نے آکھیا واہ بلال تیری قسمت نو سلام کیڈا تو اچھا ہو گیا۔ بلال نے اپنا میرٹ نہیں گنوایا، بھائی میں مارا کھادیاں نے تاں میں اچھا ہو گیا، میں ظلم و ستم برداشت کیتے نے تاں میں اچھا ہو گیا، نا نا بلال نے
اپنا کوئی حق نہیں جتایا بلکہ جڑا جواب دیتا ہے انہوں کھڑی شریف دے بادشاہ نے انج بیان کیتا ہے حضرت بلال خانہ کعبہ دی چھت دے کھڑو کے آدھے پہنے کہ خس خس جنہ قدر نہ میرا میرے صاحب نو وڈیاں